واقعہ کربلا 10 دن بیان ہویا، سماعت ہویا، اپنی اپنی استطاعت کے مطابق لوگوں نے فضائل اہل بیت شہید کربلا کا تذکرہ کیتا۔ اس واقعہ کربلا دی آڑ دے اندر کچھ لوگ نام نہاد جنہوں نے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی طرح طرح دی توہین بھی کیتی۔ واقعہ کربلا تو 100 سال بعد یا 200 سال بعد دشمنان دین جڑے سن انہوں نے اس واقعہ اپنی نقطہ نظر دے نال ویکھیا کہ مارکا تے بڑا کمال ہویا ہے، پر اس دی وجہ نال اسلام نو نقصان بڑا پہنچ سکتا ہے۔ انہوں نے چونکہ وہ دشمن سن اسلام دے، اپنے کولوں طرح طرح دے سوال کڑ کے اس دے اندر منتقل کیتے، اپنی سوچ، اپنی فکر، اپنے خیالات، اپنی تمنا آرزو دا اظہار کیتا۔ کس انداز یہ اپنایا کہ امام عالی مقام کربلا دے اندر شہید ہوئے نے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کتھے سن۔ دوسرا بار انہوں نے یہ کیتا کہ امام عالی مقام شہزادہ امام حسین پاک آپ دے بارے کہ یہ جڑی جنگ ہے، یہ جڑی لڑائی ہے، یہ اسلام کی خاطر نہیں سی، محض ایک اقتدار اور شہزادیاں دی لڑائی سی۔ چونکہ امام عالی مقام اقتدار دی خاطر اس مارکا دے اندر میدان چاہ گئے، اساں لڑنا ہے، اقتدار سان چاہیے۔ ہون تسی سمجھدار بندے جے، یہ دونوں چیزاں عوام الناس کے سامنے اگر رکھیاں جان، پہلی چیز کہ واقعہ کربلا دے دوران صحابہ پاک کتھے سن، مطلب کہ صحابہ نے حضور دی آل نے چھوڑیا، تعلق ختم کیتا، تو کلے امام علی مقام اپنا خاندان لے کے اس لڑائی دے اندر آ گئے، تو یہ تو بغض صحابہ پیدا ہوئے گا۔ جدوں عوام دے کچھ لوگاں دے دلان دے اندر حضور دے صحابہ دا بغض پیدا ہو گیا، ایمانداری نال دسیا ہے نقصان کی رہا اسلام دا۔ دوسرا نظریہ، جدوں اس نقطہ نظر نہ ویکھیا جائے کہ امام علی مقام اقتدار دی خاطر گئے نے، اسلام دی تے لڑائی نہیں سی، تو جنہ لوگاں دے ذہن دے مطابق اے مسئلہ ٹھیک ہے، ایمانداری نال دسیا نقصان کی دا اسلام دا، بغض صحابہ آ جائے سامنے نقصان اسلام دا، بغض اہل بیت آ جائے نقصان اسلام دا۔ 15ویں صدی دے اندر اس نقطہ نظر نے سامنے رکھ دیا ہویا ایسے ایسے کمینے آج دے دور دے اندر بھی موجود نے جڑے امام علی مقام نے باغی قرار دیں دن، اور وہ بھی کمینے بعد نسل موجود نے جڑے محبوب علیہ السلام دے صحابہ تے حرف اٹھان دیں اور انہاں دی توہین کرتے ہیں، ایسے ایسے جملے استعمال کرتے ہیں کہ جڑا ایک مومن بندہ استعمال نہیں کر سکتا۔ تو معلوم ہویا انہاں بے ایمانہ دا جڑا دشمنان اسلام سن، انہاں دا جڑا نظریہ سی، جڑی انہاں دی سوچ سی، اس دور دے اندر بھی پوری ہو رہی ہے۔
مسلمان ہونے دے ناتے تے سن سارے نے اس چیز دی فکر کرنی چاہیے، سوچنا چاہیے کہ امام علی مقام کربلا دی دھرتی دے اندر اس اسلام دے بچاؤ دی خاطر اپنا سارا کچھ قربان کیتا ہے۔ جس اسلام دا اتنا درد امام علی مقام نے رکھا ہے، اسا اس دنیا دے اندر، اس ماحول دے اندر، اس معاشرے دے اندر یہ دو نظریے بنا کے امام علی پاک دے نظریے نو اسی دکھ دے رہے ہیں یا پرموٹ کر رہے ہیں۔ یعنی کہ آپ دی ذات واسطے باعث پریشانی ایسی بن کے بیٹھی ہے اس معاشرے دے چند لوگ۔ اگر رب العالمین نے قرآن کو پوچھا جائے، اللہ فرماتا ہے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، کہ ساتھ والے کریم آقا علیہ السلام نے ساتھ والے کافران دے بڑے سخت سن اور آپس دے اندر بڑے نرم سن، آپس دے اندر بڑی بہمی محبت سی، آپس دے بڑے پیار سن انہوں دے درمیان۔ انہیں ایمان دائی نال دسی آئے ساتھ والیاں اہل بیت چکڑ دیو دے، اہل بیت ساتھ ہیں یا نہیں؟ حضور دے صحاب ساتھ ہیں یا نہیں؟ یہ نہیں کہ قرآن آندے یہ حضور دے نال والے نے آپس دے اندر بڑے رحم دل نے، کافراں دے بڑے سخت نے، انہاں دے دلاں دے اندر جڑی سختی ہے وہ صرف کافراں واسطے، آپس کے اندر صرف محبت ہی محبت ہے۔ تو معلوم ہویا حضور دی آل بھی ساتھ والے نے، حضور دے اصحاب بھی ساتھ والے نے۔ تو جدوں اساں انہاں دوہاں آپس کے اندر لڑا کے لوگاں نے سامنے پیش کریں گے جی اے نفرت سی، صحابہ نے اہل بیت نہیں سن مندے، اہل بیت نے صحابہ نہیں سن مندے، تو رب کعبہ دی قسم اس معاشرے کے اندر کی قیامت تکڑ اس دین اسلام نے اسی نقصان پہنچا رہے ہیں، فائدہ نہیں دے رہے، مشن حسین پاک دا قتل کر رہے ہیں۔ حق کیے رب دے قرآن دا جدو فیصلہ آیا، کریم پروردگار نے فرمایا نال والے آپس دے اندر رحم دل نے، نال والے کافراں دے بڑے سخت نے، پھر صحابہ دے اہل بیت دے درمیان محبت ہی محبت ہے، جدو کافراں دے بے ایماناں دی گل آوے بغض ہی بغض ہے۔ بس اس تو ایک سٹیپ تھوڑا جا کے چلیے، اہل بیت دی محبت دی دعائی دیتی جاندی ہے اس معاشرے دے اندر۔ ہر بندہ آندا ہے کہ اہل بیت نال محبت کرو، اللہ دے قرآن دا بھی حکم ہے، کریم آقا علیہ السلام دے فرمان دا بھی حکم ہے کہ اہل بیت نال محبت کرو۔ اور تو انو ایک بندہ سویرے شامی آکے نماز پڑھو، نماز پڑھو، نماز دیا فائدے نے، نماز پڑھو، ہر وقت یہی تلقین کرتا رہے نماز پڑھو، تو نماز دیا شرطاں نہ دسے، نماز ہو جائے گی نہیں۔ ہونو نماز جنہاں کو پڑھوا رہا ہے اسلام دے نال دشمنی کر رہا ہے یا وہ دوستی کر رہا ہے؟ دشمنی کر رہا ہے۔ بس صرف نماز دا حکم کر رہا ہے، وہ نماز پڑھو، بس نماز پڑھو۔ وہ مرنی نماز پڑھنی کی میں اگو منہ بند ہے، باقی میں پڑھنی ہے۔ وہ نماز پڑھن دے واسطے اسلام نے شرطاں رکھیاں۔ نماز عبادت ہے یا نہیں؟ ایمان دا حصہ ہے یا نہیں؟ اہل بیت دی محبت عبادت ہے یا نہیں؟ ایمان دا حصہ ہے یا نہیں؟ معلوم ہویا دووے چیزاں یہ مرکز نے، اسلام دی بنیاد اگر اہل بیت دی محبت کر لئی ہے تو مکمل نہیں ہوندی۔ اگر نماز دی محبت دل دے وچوں کٹ دیتی جائے، نماز تو لوکاں دور کیتا جائے تے اسلام دی بنیاد مکمل نہیں ہوندی، خانہ خالی رہ جائے گا، اہل بیت دی محبت نکٹ جائے۔ جے اگر نماز بھی نکٹ جائے محبت دل دے وچوں یا نماز نہ پڑھی جائے تو پھر بھی یہ خانہ خالی رہ جائے گا۔ عرض خدمت ہے نماز دے واسطے شرطاں موجود نے، بندہ چڑھدے منہ کر کے نماز نیت لے ضرور ہو جائے گی؟ کی خیال ہے آپ دا؟ نہیں ہوئے گی۔ بندہ ننگا نماز نیت لوے ہو جانی ہے، بندہ بے وضو نیت لوے ہو جانی ہے۔ تے جگہ جتھے کھڑا ہو کے نماز پڑھے او پلیت ہوئے، اوتھے کھلو کے نماز نیت لے ہو جائے گی؟ یہ نماز دیا شرطاں دے وچوں جان شرطاں 6 شرطاں نے نماز پڑھن دے واسطے، اگر نہ جو ایک بھی رہ گئی تو نماز مکمل نہیں ہوئے۔
ساری زندگی نماز پڑھتا رہے، ساری زندگی، اس نماز نے اس نو فائدہ نہیں دینا، الٹا اور نماز دے منہ دے ماری جائے گی، دن قیامت دے دے واسطے وہ ثواب نہیں عذاب بن جاوے گی۔ ہون اس دور کے اندر دعائی دیتی جان دی، اہل بیت نال محبت کرو، اہل بیت نال پیار کرو، اہل بیت نال حضور نے محبت فرمائی، اہل بیت نال رب دے قرآن نے تلقین کی دی، حضور دے گھر والے نال محبت کرو۔ رب کعبہ دی قسم اساں اس دے انکاری نہیں، حضور دی آل نال محبت دا قرآن کے اندر تذکرہ موجود ہے۔ حضور دی آل نال حضور نے خود محبت دا دعویٰ فرمایا، عمل کر کے بھی بکھایا، حکم ہی فرمایا سی اس چیز نو منن والے۔ لیکن اہل بیت دا محبت دے چند شرائط نے، اگر وہ شرطاں نکل جاون گیا صرف محبت، او ثواب نہیں رہے گی، عذاب بن جاوے گی۔ چند شرطاں میں آپ کے سامنے عرض کرنا ہوں۔ پہلی شرط اہل بیت نال محبت دی، شریعت دے مطابق جیڑی شان رب العالمین نے اہل بیت عطا فرمائی ہے، شریعت دی حدود و قیود نو سامنے رکھ دیا ہویا اہل بیت نال محبت کیتی جائے۔ اگر شریعت دی حداں تروڑ کے اہل بیت نال محبت کریں گے تو اہل بیت دی محبت ثواب نہیں عذاب بن جاوے گا۔ بنیرا لوکاں دسنا جی محبت اہل بیت دی، محبت اہل بیت دی، محبت اہل بیت، اے میں کام چلنا کوئی نہیں، شریعت دی حداں پامال نہیں کرنا۔ ایک کمینہ میں سنیا، بے شہنشاہ نقلی اس نو آخ دن نا دا ہو رہے، میں اپنی طرفون لقب پیش کیتا ہے۔ اس کمینے آپ ممبر دے کھڑے ہو گیا کہ لوگ آنے نے سان تسی نبی علی خدا دے برابر سمجھ دے ہو، یہ جملہ دا بولیا نہ وکھاوان جو صدا چور دیو میری۔ آندھے لوگ آخ دے نے تسی علی نو خدا دے برابر سمجھ دے ہو، آندھے سنو اسی علی نو خدا دے برابر نہیں سمجھ دے، اسی علی نو خدا تو افضل سمجھ دے۔ ایمانداری نال دسیا جے اے بندہ قوم نو کی دینا چاہ رہا، اے اسلام دے نال کیڑی وفا کر رہا کہ جی علی خدا تو افضل ہے، شریعت نہیں تے ساریاں حداں نے قائم رکھیاں جی۔ جدو شریعت کی حداں تروڑ گیا اہل بیت دی محبت سامنے آوے گی، وہ عذاب بن جائے گی، بندہ الٹا کافر ہو کے مرے گا، جدو کافر ہو کے مرے گا جہنمی بنے گا، ثواب تے نہ رہا عذاب بن جاوے گا۔ تو معلوم ہویا حق کے شرط اہل بیت دی محبت کے شریعت دیاں حداں پامال نہیں کرنا، نہ کیتا جائے، شریعت دیاں حداں دے مطابق اہل بیت نال محبت کرنی۔ دوسری چیز اہل بیت ہون یا حضور دے صحابہ، دونوں دے بارے عقیدہ ہونا چاہیے۔ حضور دے گھر والے ہون یا در والے ہون، انہاں نال محبت، انہاں دی عزت، انہاں دی شان شریعت دے مطابق بیان ہونی چاہیے، کرنی چاہیے، محبت شریعت دے مطابق ہونی چاہیے۔ جدو شریعت دی حداں پامال کر کے محبت صحابہ دے اندر آ جاواں گے پھر بھی برباد آ، جے محبت اہل بیت دے اندر آ جاواں گے پھر بھی برباد آ، شریعت دی حداں پامال نہیں کرنا۔ دوسری شرط اہل بیت اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے نال محبت ہوئے تے حضور دی وجہ نال ہوئے۔ بھائی نہ محبت اہل بیت نال کیوں محبت کر دیاں جی اسی؟ اس گلے اسی حضور دی آل نال محبت کرنے ہاں کہ حضور دی آل نے، حضور دے صحاب نال اس واسطے محبت کرنے ہاں کہ حضور دے نال محبت کرن والے ایمان دی اکھ نال چہرہ ودو حالی زیارت نہ کیتی ہے تے اس واسطے
یہ کلمہ کو نے اسلام تے انہاں دی موت تے رب العالمین نے انہاں کمال رتبہ عطا فرمایا ہے تے انہاں دی شان چوکھیاں نامی بندہ بیان کرے اینی کافی ہے کائنات دا رب آندا رضی اللہ عنہم ورضوا اے او جماعت انہاں تے میں راضی ہاں اے میرے راضی سبحان اللہ یعنی کہ حضور دی ذات دی وجہ نال انہاں نال محبت ہوئے حضور دی ذات نے پیچھے رکھ کے خالی انہاں دی ذات دے نال خالی شخصیت دی وجہ نال صحابہ دی شخصیت ہوئے یا اہل بیت دی شخصیت ہوئے حضور دی ذات نے پیچھے رکھ کے انہاں دی شخصیت دی وجہ نال محبت کریں گے تے او محبت وبال بن جائے گی باعث عذاب بن جائے گی جیڑیاں گلاں میں آپ دی خدمت دے اندر عرض کر رہے ہیں یقین کر رہا ہے اس دور دے اندر یہ بڑا اوکھا جا پیندا ہے اور ممبر رسول تے بیٹھا اللہ دی عزت دی قسم اٹھا کے محلے والےو میں تواڈے نال دلی محبت کردا ہوں بغیر کسی لالچ تو اور نظریہ یہ رکھنا کہ تسی بات عقیدہ نہ ہو جاؤ تواڈے عقیدے دا دفاع کرنے واسطے او گلاں تواڈے سامنے رکھنا جڑے امت دے جید علماء نے نا جید علماء جنہاں نے کار بڑے دانے نے وہ اے حقائق سامنے لے آؤندے نے ورنہ لوکاں تو ڈردیاں بندے حقائق بیان کردے ہی نہیں ایک گل یاد رکھیا جے اے آپ دی محبت ہے آپ دے نال پیار اخلاص سے میرا کہ جڑا میں وہ حقائق تواڈے سامنے پیش کرنا جنہاں دا شریعت نال اور آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نال باہمی تعلق ہے اور قرآن اور حدیث میں مخالفت نہیں جے اگر میں بھی شرف اہل بیت دی محبت دا تانوں درس دیندا رہا جی کریا کرو بس کریا کرو تسی آکو شاہ جی شرط کی ہونی چاہیے میں کہتی نہ کلام چھڈو تسی بس محبت کرو بھاوے خدا منو بھاوے خدا تو افضل مان لو مولا علی پاک نہ اینو حرام زندگی اور کمینگی آکھیا جائے گا اینو تبلیغ نہیں آکھیا جانا تو امام الانبیاء دے غلاموں پھر ایک اور بیماری پیش خدمت ہے کیونکہ سوشل میڈیا دا دور ہے ہر قسم دی گندگی جیڑی ہو واضح ہو رہی ہے جویں جویں دا کسی دے سینے دے اندر گند ہوئے وہ زبان دے آ جاندا ہے پچھلے دنوں جو ایک بندہ میں نال جی ایتھے ایک امام مسجد ہے فلانے پنڈ دا تے وہ بیان کر رہا سی تے بیان دے دوران وہ کہہ رہا سی وجہ اے جڑا دور آ رہا نا اس دور دے اندر مولا علی پاک دی شان بیان کریے تے لوگ آکھدے نے شیعہ ہو گیا میری من تسی طبیعت کے مطابق میری طبیعت نے جان دیو میں اپنی طبیعت کے مطابق سونے الفاظ تو دیکھ نواز کے نا تے بولیا میں کہیں گے چبڑ آخ دیئے کھاچ آخ دیئے وزان لوگ شیعہ آخ دینے اسی بھی مولا علی پاک دی شان بیان کر دے رہے ہیں کر دیا کہ نہیں میں بھی کرنا ہے نا حضور دے داماد دی شیر خدا دی مولا کائنات دی حضرت علی پاک دی شان میں بھی بیان کرنا تو اٹھا کی خیال ہے سانا کوئی بندہ نہ بتا دی یہ شیعہ ہو گیا آخ دے اور الحمدللہ اس عقیدت فخر ناد ہے سان کسی دسنا نہیں پوندا کائنات آلے اسی سنی ہوندے جے ساڑھی دشمن گواہی دین دینے وہ بڑا پکا سنی دے عقیدہ ہی ہو جا دشمن آکھے ہوئے وہ سننی ہے سان کیڑی لوڑے ملاوٹ رکھنے دی تو کی آکھ دین جی اہل بیت دی محبت دا دام پر دیا ہویا لوگاں دے دلان دے اندر صحابہ دا بغض پیدا کرن دی خاطر بے ایمان کردار ادا کر دیں کہ حضور دی اہل بیت نال پیار کرو اہل سنت و جماعت کسی سٹیج دی آج تک کسی اہل بیت دی کسی ایک ہستی دی بھی توہین ہوندی سنی جے کیوں نہیں کر دے اچھا حضور دی ذات دی وجہ نال صحابہ نے مننا ہے حضور دی ذات دی وجہ نال اہل بیت نے مننا ہے کردے کی نے اہل بیت دے دشمناں تے لعنت آخ دین اہل بیت دے دشمناں تے لعنت ہن اہل بیت نوں جڑا رتبہ ملیا حضور دی وجہ نال ملیا تے جڑے حضور دے دشمن نے انہاں تے لعنت کوئی نہیں ہے نہیں کوئی نہ ہونی چاہیے نا بھائی حضور دی وجہ نال صحابہ رتبہ ملیا
حضور دی وجہ نال اہل بیت نوں رتبہ ملیا تے صحابہ دے دشمناں تے لعنت حالانکہ انہاں کمینیاں دا نظریہ آیا ہوندا ہے جنہاں اہل بیت نال بہمی اور سچی مخلص محبت کیتی ہے کمینے لعنت انہاں تے بھیج رہے ہوندے نے کسے ایک مجلس دے اندر کسے ایک سٹیج تے مین کوئی بندہ ثابت کر کے دے کسے ذاکر نے کھڑے ہو کے آکھیا ہوئے محبوب دے دشمن ابو جہل دے لعنت دشمن ایسی کوئی نہ ابو لہب دشمن ایسی کوئی نہ انہاں تے لعنت ہو رہی ہے کیوں اونا دی مالا جب بھی بیٹھے نے کمینی دے اہل بیت دے دشمن تے لعنت جڑے دشمن ہے نہیں میں آکھیا کمینی ذات دیا کمینہ کردار ادا نہ کر جے حضور دی محبت دی وجہ نال اہل بیت نال محبت کرنا تے اہل بیت دے دشمن جڑے تو بنائی بیٹھے ہیں دشمن ہے نہیں ہاں جڑا حقا سچا اہل بیت دا دشمن ہوے اور تے ساڈی بھی لعنت دے پر تھوڑا جا پیچھے چلنا ہی رتبہ اہل بیت نال حضور دی وجہ نال ملیا تے دشمنان رسول دے بھی لعنت تے کرنا تے جو دشمنان رسول تے لعنت نہ کرے تے حضور دی آل دے دشمنان تے لعنت کرے تے پھر بغیرتی دا مظاہرہ کر رہا ہے اپنے خاندان دے بارے دسنے ہے کہ کمینی ذات دا ماں حلالی ہوندا تے نبی دی ذات جڑی ہے انہاں دے جڑے حضور دے دشمن سن انہاں دے بھی لعنت ہوے انہاں تے بھی تھوڑا جا شب و ستم کرنا یہ کردار ادا کر او تے نہیں ہونا حضور دے آل دے دشمنان تے لعنت ایک کمینہ پن ادا ہو رہا ہے خدا را پورا چوڑا واسطے اپنا عقیدہ نہ بیچیا اپنا دین نہ بیچیا رب کعبہ دی قسم عقیدہ مرکز ہے عقیدہ